ناظرین، وڈی تے افسوسناک خبر تہانوں آگاہ کرنے کہ اسلام آباد دے پمز ہسپتال نرسری دے وچ آتش زدگی ہوئی۔ آتش زدگی وچ 14 بچے جاں بحق ہو گئے۔ 15 بچے نرسری وچ موجود سن، اک نوں بچا لتا گیا، 14 جھلس کے جاں بحق ہو گئے نیں۔ ذرائع دے مطابق اگ ایئر کنڈیشن تے کمپریسر نال جلن نال ہوئی اے تے اگ MCH ward دے تیجے فلور تے ہوئی۔ اگ صبح 7:45 تے لگی۔ وڈی تے اہم خبر تہانوں آگاہ کرنے کہ ریسکیو ٹیماں امدادی کاروائیاں وچ مصروف سن۔ اگ ایئر کنڈیشن دا کمپریسر پھٹن نال لگی اے تے چھ فائر فائٹرز تے چار ایمبولینسز نے اس اگ نوں قابو پاؤن وچ کاروائی سر انجام دتی۔ آتش زدگی دے ویلے نرسری وچ 15 بچے موجود سن، 14 نومولود جھلس کے جاں بحق ہو گئے۔ اس حوالے نال مزید گل کردے ہاں، سانوں ٹیلیفون لائن تے جوائن کیتا اے نمائندہ چوپال ضیغم نقوی نے۔ جی ضیغم نقوی، ایہہ جیہڑا سانحہ پیش ہویا، اس حوالے نال تسی کی کہو گے تے مزید کی صورتحال اے اس ہسپتال دے باہر تے والدین دا کی موقف اے تے ہسپتال آلیاں دا کی موقف اے؟ چلڈرن وارڈ وچ اتھے 14 بچے جھلس کے جاں بحق ہو گئے نیں۔ اوہناں 14 بچیاں دے والدین جیہڑے نیں، اوہناں نے بڑا سخت رد عمل دتا اور احتجاج وی کیتا کہ اس توں بعد اوہناں ڈیڈ باڈی دین چ بڑی تاخیر ہوئی اے۔ لیکن ہن اس وقت دی صورتحال اگر دسیے تے تمام 14 بچیاں دیاں ڈیڈ باڈیاں اوہناں دے والدین نوں، اوہناں دے لواحقین نوں دے دتیاں گئیاں نیں۔ اوہ لے کے اپنے اپنے علاقہ جات تے چلے گئے نیں۔ ایمبولینسز وچ، تابوت وچ اوہناں دیاں ڈیڈ باڈیز رکھ کے اوہناں نوں روانہ کر دتا گیا اے۔ جدوں دوسری طرف دو انکوائری کمیٹیاں جیہڑیاں نیں اوہ بن گئیاں نیں۔ اک کمیٹی وزیر اعظم نے بنائی اے، جیہدی سربراہی سابق سیکرٹری داخلہ شاہد خان کرن گے اور سیکرٹری داخلہ دے نال ممبران وچ اسٹیبلشمنٹ ڈاکٹر نبیل اعوان جیہڑے نیں اوہ وی ہون گے اور اوہ وی اپنی اس واقعے دی تحقیقات کرن گے۔ اس دے نال ہی اوہناں نے سیکرٹری ہیلتھ جیہڑے سن اسلم غوری جیہڑے، اوہناں نوں فوری طور تے معطل کر کے عہدے توں ہٹا دتا گیا اے۔ اور اک کمیٹی اسلام آباد انتظامیہ نے وی تشکیل دتی اے، جیہدی ایڈیشنل ڈپٹی کمشنر نے، اوہناں دی سربراہی وچ کمیٹی تشکیل دتی گئی اے اور اوہدے وچ آئیسکو حکام نیں، پمز دے حکام نیں اور اس توں بعد ریسکیو دے جیہڑے ادارے نیں، اوہناں دے حکام وی اس کمیٹی دے ممبران بنائے گئے نیں۔ 24 گھنٹے دا اوہناں نوں وقت دتا گیا اے کہ تمام پہلوآں دا جائزہ لتا جائے کہ اگ کیویں لگی سی، عملہ موجود سی، فائر جیہڑی سیفٹی جو سہولیات سن اوہ موجود سن۔ لیکن دوسری جانب ساڈے ذرائع دسدے نیں کہ پمز اینا وڈا ہسپتال اے، لیکن اس وچ اج تک کافی عرصہ ہو گیا کہ جو فائر سیفٹی ڈرل جیہڑی اے اوہ نہیں ہو سکی اے۔ اسی وجہ توں اتنا وڈا المناک واقعہ ہویا اے۔ اور والدین نے تے ایہہ وی الزام لایا کہ ایہناں دے جیہڑے ایگزٹ گیٹ سن اوہ وی بند سن، اس وجہ توں جیہڑے ریسکیو دا کم سی اوہ بڑا متاثر ہویا سی۔ اور اس وقت دی صورتحال دسیے تے وفاقی وزیر طارق فضل چوہدری وی اتھے پہنچے سن۔ اوہناں نے وی یقین دہانی کرائی اے کہ جو ذمہ داران نیں اوہناں دے خلاف کارروائی ہوئے گی۔ اور اس توں بعد ہن جماعت اسلامی دے لیاقت بلوچ وی پہنچے ہوئے نیں اور اوہ وی دسنا چاہ رہے نیں کہ اس حوالے نال تمام تحقیقات کیتیاں جان۔ اور اس توں علاوہ جیہڑے پیپلز پارٹی دے رہنما ہے، اوہناں نے وی کہیا کہ اوہ وی آن گے اتھے، اتھے آ کے اظہار یکجہتی کرن گے اوہناں دے والدین نال اور اس توں بعد دوبارہ اگلے لائحہ عمل دا دتا جائے گا۔ لیکن کمیٹی جیہڑی اے 24 گھنٹے دا وقت اے اور 24 گھنٹے دے وقت جوں ہی مکمل ہوئے گا، اس توں بعد اپنے رپورٹ سفارشات پیش کرے گی اور اس رپورٹ سفارشات توں بعد ذمہ داراں دا تعین کیتا جائے گا۔ جی۔ ضیغم نقوی، ایہہ دسو کہ اک بچے دے والد دا بیان سامنے آیا اے، اوہناں دا کہنا سی کہ 50 توں 55 بچے موجود سن نرسری دے وچ تے دسیا 15 جا رہیا، تے ایہدے وچ کنی سچائی اے؟ دیکھو، والدین دی طرفوں تے مختلف جیہڑے نا دعوے کیتے گئے نیں کہ بچے زیادہ موجود سن، سہولیات نہیں سن اور اس توں علاوہ بڑی پتھیٹک صورتحال وچ اوہناں نوں رکھیا گیا سی، سہولیات نہیں سن۔ لیکن انتظامیہ نے جو واضح طور تے اور کلیئر موقف دتا اے کہ اگ شارٹ سرکٹ دے نال لگی اے، صرف 15 بچے موجود سن اور 15 بچیاں دے وچوں اک بچہ ریسکیو کیتا گیا اے۔ 14 بچے جیہڑے نیں اوہ جھلس کے اوہ مر گئے نیں اور اوہناں دے لواحقین جیہڑے، اوہناں نوں ڈیڈ باڈیز حوالے کر دتیاں گئیاں نیں اور لواحقین جیہڑی ڈیڈ باڈی لے کے اپنے علاقہ جات وچ روانہ ہو چکے۔ اک بچے دی والدہ دا ایہہ موقف آیا اے کہ ڈاکٹر تے عملہ اوتھے موجود وی نہیں سی جد ایہہ اگ لگی اے۔ تے دوجی اک بچے دی پھپھو دا ایہہ موقف آیا کہ جد میں اپنے بھتیجے نوں بچا کے جا رہی سی تے فیر سانوں بند کر دتا اے کہ تسی باہر نہ جاؤ، بات پھیل جاوے گی۔ تے اس بارے چ کی کہو گے تسی؟ دیکھو، ڈاکٹرز دے عملے دی موجودگی دے حوالے نال ایگزیکٹو ڈائریکٹر نے وی واضح کہیا کہ ساڈے ڈاکٹرز موجود سن اور جیہڑا تالے لا دتے گئے سن ایگزٹ تے، اوہ اس بارے چ اوہناں کول پچھیا گیا تاں اوہناں نے کہیا کہ ایسی سہولیات اور ایسی مسئلہ نہیں سی۔ لیکن جو نرسری دے باہر تالے لانے دی گل اے، اس تے اوہناں نے واضح طور تے کہیا کہ کیونکہ بچے ایتھے نرسری دے اندر نومولود بچے ہوندے نیں، 1 دن توں لے کے 4-5 ہفتیاں دے بچے ہوندے نیں اور اوہناں دے بچیاں دے چوری ہون دے واقعات وی مختلف ہاسپٹل دے اندر ہوندے نیں۔ اس وجہ توں اس نوں باہر توں تالا لایا جاندا سی اور اسی تالا لان دی وجہ توں کچھ اگر تاخیر ہوئی وی ہے۔ لیکن جو ساڈی اوتھے ذرائع دے نال گل ہوئی اے، اوہ کہندے نیں کہ جوں ہی شارٹ سرکٹ ہویا، اس توں بعد کمپریسر پھٹیا اور گیس جیہڑی اے اس دے نال اگ ودھ گئی اور اگ لگن دے نال اس توں بعد ایہہ رولا زیادہ ہو گیا۔ لیکن جوں ہی والدین کہندے نیں کہ جی اگ لگی اے، اس وقت ڈاکٹر موجود نہیں سن اور تن ڈاکٹر دا اک تے والدہ نے نام وی لیا کہ ایہہ تن ڈاکٹر دی ڈیوٹی سی اور ایہہ تنوں ڈاکٹر جیہڑے نیں اوہ ڈیوٹی تے موجود نہیں سن۔ لیکن اس حوالے نال چونکہ انکوائری کمیٹی بن چکی اے، انکوائری کمیٹی تعین کرے گی کہ کیا ڈاکٹرز موجود سن، عملہ موجود سی اور اگر اوہناں نوں تالے لائے گئے سن تاں اوہناں تالیاں دا وجوہات کی سن اور کیا اوہ تالے بروقت جیہڑے ایمرجنسی ایگزٹ سن اوہ کھولے گئے سن یا نہیں کھولے گئے۔ جی۔ جی، بہت شکریہ ذاکر نقوی، تمام تر تفصیلات توں آگاہ کرن توں۔ ناظرین، وڈی تے اہم خبر تہانوں آگاہ کرنے کہ اسلام آباد وچ پمز ہسپتال دی نرسری وچ آتش زدگی، نرسری وچ 15 بچے موجود سن، صرف اک نوں بچایا جا سکیا۔ 14 نومولود جھلس کے جاں بحق ہو گئے۔ اسلام آباد دے پمز ہسپتال دی نرسری وچ خوفناک آتش زدگی۔ آتش زدگی دے ویلے نرسری وچ 15 بچے داخل سن، 14 بچے جاں بحق ہو گئے۔ چھ فائر فائٹر، چار ایمبولینس نے کارروائی وچ حصہ لیا۔ ایم سی ایچ وارڈ دے تیجے فلور تے اگ صبح 7 وج کے 45 منٹ تے لگی۔ اگ ایئر کنڈیشن تے کمپریسر پھٹن نال لگی۔ ناظرین، وڈی خبر تہانوں آگاہ کرنے کہ اسلام آباد وچ پمز ہسپتال دے گائنی وارڈ دی نرسری وچ خوفناک آتش زدگی، 14 نومولود جھلس کے جاں بحق ہو گئے۔ آتش زدگی دے ویلے نرسری وچ 15 بچے موجود سن، صرف اک نوں بچایا جا سکیا۔ ہسپتال وچ پمز ہسپتال دے گائنی وارڈ دی نرسری وچ خوفناک آتش زدگی، 14 نومولود جھلس کے جاں بحق ہو گئے۔ آتش زدگی دے ویلے نرسری وچ 15 بچے موجود سن، صرف اک نوں بچایا جا سکیا۔ ہسپتال انتظامیہ دے مطابق اسلام آباد وچ پمز ہسپتال دے گائنی وارڈ دی نرسری وچ خوفناک آتش زدگی، 14 نومولود جھلس کے جاں بحق ہو گئے۔ اگ صبح 7 وج کے 45 منٹ تے ایم سی ایچ وارڈ دے تیجے فلور تے ہوئی تے اگ ایئر کنڈیشنر دے کمپریسر دے پھٹن نال لگی۔ وزیر اعظم شہباز شریف دا پمز ہسپتال نرسری دے وچ اگ لگن نال 14 نومولود جاں بحق ہون اتے دکھ دا اظہار۔ وزیر اعظم دا اگ لگن دے واقعے دا نوٹس۔ وزیر اعظم شہباز شریف دا ایہہ کہنا سی کہ بچیاں دی انج دی صورتحال ناقابل تلافی اے۔ نو بچیاں دیاں میتاں نوں لواحقین دے حوالے کر دتا گیا اے۔ 14 بچے جھلس کے جاں بحق ہو گئے، صرف اک نوں ہی بچایا جا سکیا اے۔ 15 بچے موجود سن۔ گائنی وارڈ دی نرسری وچ خوفناک آتش زدگی ہوئی۔ آتش زدگی دے ویلے 15 بچے موجود سن، 14 بچے جھلس کے جاں بحق ہو گئے، صرف اک نوں ہی بچایا جا سکیا اے۔ اگ ایئر کنڈیشنر تے کمپریسر پھٹن نال ہوئی۔ تے اسلام آباد دے سب توں وڈے سرکاری ہسپتال وچ انتظامی غفلت وی سامنے آ گئی۔ ہسپتال دے ایمرجنسی ایگزٹ وی بند کر رکھیا سی تے ایندا انکشاف سامنے آیا۔ ذرائع دے مطابق ہسپتال دا الارم سسٹم وی بروقت کم نہ کر سکیا۔ ہسپتال وچ پرانے سلنڈر آکسیجن دی زیادتی وی اگ دے پھیلاؤ دا باعث بنی۔ پمز ہسپتال وچ برساں توں ایمرجنسی فائر ڈرل دی مشق نہ کروائے جان دا انکشاف۔ ذرائع دے مطابق فائر سیفٹی ڈرل وچ میڈیکل عملے نوں اپنی تے مریض دے جان بچان دی ٹریننگ کرائی جاندی سی۔ نجی ہسپتال وچ ہر 6 ماہ بعد عملے دی ٹریننگ لازمی کرائی جاندی سی۔ پمز دے مختلف شعبیاں وچ سینکڑاں مریض زیر علاج، سیفٹی دے فقدان توں سنگین خطرات دا اندیشہ۔ ہنگامی صورتحال وچ مریضاں تے عملے دی حفاظت دا کوئی مربوط پلان موجود نہیں۔ وڈی خبر تہانوں آگاہ کرنے کہ اسلام آباد دے پمز ہسپتال دی نرسری وچ خوفناک آتش زدگی۔ آتش زدگی دے ویلے نرسری وچ 15 بچے موجود سن، 14 بچے جھلس کے جاں بحق ہو گئے۔ چھ فائر فائٹر، چار ایمبولینس نے کارروائی وچ حصہ لیا۔ ذرائع دے مطابق اگ ایئر کنڈیشن تے کمپریسر پھٹن نال لگی۔ اگ صبح 7 وج کے 45 منٹ تے ایم سی ایچ وارڈ دے تیجے فلور تے ہوئی۔ چیف کمشنر تے آئی جی اسلام آباد ہسپتال اپڑ گئے۔ وزیر اعظم دا پمز ہسپتال نرسری وچ اگ لگن نال 14 نومولود جاں بحق ہون اتے دکھ دا اظہار۔ وزیر اعظم دا اگ لگن دے واقعے دا نوٹس۔ وزیر اعظم شہباز شریف دا کہنا سی کہ بچیاں دی انج دی صورتحال ناقابل تلافی اے۔ نو بچیاں دے میتاں نوں لواحقین دے حوالے کر دتا گیا اے۔ اسلام آباد دے سب توں وڈے سرکاری ہسپتال وچ انتظامی غفلت سامنے آ گئی۔ ہسپتال دے ایمرجنسی ایگزٹ وی بند کر رکھے سن تے ذرائع دے مطابق ہسپتال دا الارم سسٹم وی بروقت کم نہ کر سکیا۔ ہسپتال وچ پرانی سلنڈر آکسیجن دی زیادتی وی اگ دے پھیلاؤ دا باعث بنی۔ پمز ہسپتال وچ برساں توں ایمرجنسی فائر ڈرل دی مشق نہ کروائے جان دا انکشاف۔ ذرائع دے مطابق فائر سیفٹی ڈرل وچ میڈیکل عملے نوں اپنی تے مریض دی جان بچان دی ٹریننگ کرائی جاندی سی۔ نجی ہسپتالاں وچ ہر 6 ماہ بعد عملے دی ٹریننگ لازمی کرائی جاندی اے۔